نوجوانوں میرے فاروق دی اکھ دی بصارت خیال کر تھارے آگے سویرے اپنے لوگوں نے فرمایا پوچھو مکان کدھر پتہ کیتا یہ مکان فلاں معید ہے آپ نے اپنے بیٹے نو بلایا بلا کے فرمایا سے گھر جی کے بڑی نیک بچی رہندی ہے میرا خیال ہے تو سب بچی دینا نکاح کر لائے عمر فاروق خلیفۃ المومنین امیر المومنین ساڑھے بائی لاکھ مربع میل دا وارث اپنے پتر دی شادی دا لے لایا کہ ملک دا وزیر اعظم بھی بیٹی نہیں ویکھی کوئی شہزادی نہیں ویکھی ایک بیوہ مائی دی نیک بیٹی ویکھی فرمایا پترا جا ہے دی شہزادہ ہے اور اس نیک بچی نے شادی کر لے منو لگ جا اللہ برکتاں دے گا پتر نے جا کے اس بچی نے شادی کر لئی اس بچی وچ ایک بچی پیدا ہوئی اس بچی تو پتر پیدا ہویا جنہوں دنیا عمر بن عبدالعزیز کہندی أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بعد الذكر أن الأرض يرثها عبادي الصالحون قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله بلند آواز نال سب پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وصحابك يا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت دی حمد و صلاۃ و بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محمود کبریا شافع روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ قرآن مجید فرقان حبیبی معروف آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کتاب اس آیت مبارکہ رب تعالیٰ نے ارشاد فرمایا وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ فرمایا سا زبور دے اندر اپنے ذکر دے بعد لکھیا ان الارض یرثها عبادی الصالحون کہ اس زمین نو اسا اپنے پاک اور صالحین بندیاں نو اس زمین دا وارث بنا دیتا ہے یعنی کہ اللہ نے زبور دے اندر لکھیا ارشاد فرمایا کہ اس زمین دا اسا اپنے پاک اور صالح بندے عبادی الصالحون اجڑے صالحین بندے انہوں نے اس زمین دا وارث بنا دیتا ہے قرآن مجید فرقان حمیدی اس آیت مبارکہ نے بات واضح کر دیتی کہ جڑے نیک تے صالح لوگ نے اس زمین دے وارث نے
وارث کون ہوتا ہے کہ وراثت جنوں مل جاوے او جنوں دل کرے عطا کر دے وارث وہ ہوتا جڑا مالک دے بعد وارث اور مالک ہو گئی اپنی باری آئی تے رب تعالیٰ نے ارشاد فرمایا قل اللہم مالک الملک فرمایا معبود تسی فرما دیو کہ اللہ تو سارے ملکاں دا مالک ہے ہن مالک اللہ ہے بناون والا اللہ ہے وہ جنوں چاہے وارث بنا دے جنوں چاہے کسی چیز کو عطا کر دے اتے زمین دی بات کی تھی نا کہ ان الارض یارثھا عبادی الصالحون قرآن مجید فرقان حمید دے اندر اللہ نے جنت دی بھی بات کی تھی کچھ ایسے بھی نہیں جنہوں اللہ نے جنت دا وارث بنا دیتا پڑھئے قرآن بھائی سارے بولو سبحان اللہ زور نہیں تھی لگا رہے زور لگا کے بولو سبحان اللہ نال دیتا بھی ہاتھ چوک کے بولو میں نے پتہ لگے ہوش والے ہیں اور جاگنے چ بیٹھا توجہ نہ بات سنیے گا اللہ نے رجا فرما تلک الجنت الذی نورث من عبادنا من کان تقیا پروردگار نے فرما اے جنت جدے واسطے دعا کر دے فرما تلک الجنت الذی نورث من عبادنا من کان تقیا اللہ فرماتا میں اپنے متقی بندیاں نے جنت دا وارث بنا دیتا پروردگار نے ارشاد فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا اللہ نے فرمایا او جڑے ایمان لے آکے عمل صالح کر دینے پروردگار نے فرمایا میں انہوں نے جنت دا وارث بنا دیتا اللہ نے ارشاد فرمایا اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون اللہ فرمایا جڑی جنت دے وعدے کیتے نا تیرے نال اکو دنیا تو چلا جائے تے لوگ کہندے نے اللہ جنت الفردوس دے وے اونج ہے جنت النعیم بھی جنتیاں 8 منزلات 8 جنتانے پر جڑی سارے تو افضل جنت الفردوس ہے اس واسطے اسی جنت الفردوس مانگنے یا اللہ سانو جنت الفردوس عطا فرما او جڑی جنت الفردوس اسی اپنے تے لوگاں واسطے مانگنے آنا اللہ فرماتا اولئک هم الوارثون الذین یرثون الفردوس اللہ فرماتا جڑی جنت تو مانگنا نا فردوس او دا مالک تے وارث میں اپنے نیک بندیاں نو بنا دیتا ہے وارث اللہ والے نے گرامی قدر حضرات پتہ لگ گیا جڑے اللہ والے ہوندے نے تے رب والے ہوندے نے او زمین دے بھی وارث نے تے جنت دے بھی وارث نے ایدہ ترجمہ حضرت میاں محمد بخش کو کروا کے دے ماں نہیں بولے پھر کدے کروا لوا گے تھوڑا ہو رولا بولو کیڑا تسی لنگر کھا کے آئے ہیں بھئی لنگر تے جے تسا فریجاں چ جوڑ کے رکھے ہیں نا جے کھاتے نہیں نا رہے تو اسی عمر میں شروع کرنا تسا ماشاءاللہ اچھا بولو سبحان اللہ میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں قلم ربانا قلم ربانا اے ہاتھ ولیاں دے قلم ربانا قلم روانا اے ہاتھ ولیاں دے ولی لکھن جو من بھاوے اے ولیاں نو رب طاقت بخشے او لکھے لکھ مٹاوے
آج میں اونا لوگاں چو ایک دا ذکر کرن لگا جنہاں اللہ نے زمین تے جنت دا وارث بنا کے بھیجے اس شخصیتوں نے امیر المؤمنین خلیفہ دوم مراد مصطفیٰ حضرت سیدنا و مولانا و اولانا حضرت سیدنا عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ او بولے جنہوں حضرت عمر فاروق نال پیار ہے اور اچھا بولو سبحان اللہ میں آج دنیا دے عظیم ایک لیڈر تے جرنیل دا ذکر کرن لگا کیونکہ ان قریب یکم محرم الحرام تشریف لے کے آ رہے ہیں یکم محرم الحرام حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا یوم شہادت ہے اس حوالے نال اج دا خطبہ جمعۃ المبارک حضرت سیدنا عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت شان دے حوالے نال آج بھی میں آیت پڑھی نا وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ اس آیت متعلق علماء فرماد نے حضرت عمر فاروق دی شان چلا نے بیان فرمائی او جڑے عبادی الصالحون نے او حضرت عمر فاروق نے ان الارض یرثها تو مراد ملک شام ارض مقدس حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے دور خلافت جو فتح ہوئی جدے بارے لوگ سوچ بھی نہیں سن سکتے وہ ایران حضرت عمر فاروق دے دور جو فتح ہویا اللہ نے فرمایا ان الارض یرثها عبادی الصالحون فرمایا آج دی زمین ہے اے اسا اپنے نیک بندے نو وراثت وچ عطا کر دیتی اے دے وارث اللہ والے نے آؤ میں ہن دساں کہ حضرت عمر فاروق زمین دے کیویں وارث نے پھر دساں جنت دے کیویں وارث نے پھر انشاءاللہ العزیز حضرت عمر فاروق دی زندگی دے چند گوشے میں آپ دے گوش گزار کرنے اللہ کرے انہاں دی زندگی دا رنگ ساڑی زندگی تے چڑھ جاوے دور خلافت حضرت عمر فاروق دا مدینہ طیبہ دی گلی تے ایک مائی وڈیری سروں دا تیل اپنے ہتھاں تے لے کے نا پیالے چ جا رہی تے مائی نو ٹھوکر لگی پیالہ زمین تے گریا تے زمین تے تیل رڑ گیا تے تیل زمین نے چوس لیا مائی اس تیل دے قریب بیٹھ کے روئی جا رہی تھی ادھر حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آگئے مائی دے قریب کھلو کے فرمان لگے گلی ہوئے مدینے لی دور ہوئے عمر دا تے اما تو مدینے دی گلی چ بیٹھ کے روئیں تے قیامت نو عمر نو پوچھ نہیں ہو جانی ہن اچھا بولو سبحان اللہ میں تو ہاڈا مسلمانہ دا او دور دوانو سناما لگا جڑا سنہری دور او یار جس دور ہوتے فرشتے بھی ناز کر دے او دور جڑا مسلمانہ دی تاریخ جدے تے عمر فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نے زمین تے ایسا عدل ایسا انصاف قائم کیتا کہ ایک دن مدینہ طیبہ زلزلہ آیا زلزلہ تے حضرت عمر فاروق زمین تے درہ مار کے فرمان لگے زمین ٹھہر جا کیوں بھئی کامڑی ہیں میں تیرے تے عدل نہیں کیتا اس دن تو لے کے آج تک مدینے کدے زلزلہ نہیں آیا اسے بولے نہیں سبحان اللہ ویکھو کیسا زمین دا بارش سے حکمران ہے زمین تے کوڑا مار کے فرمان لگے ٹھہر جا میں تیرے تے عدل نہیں کیتا زلزلہ رک گیا آج تک 1400 سال گزر گئے پھر مدینے کا دے زلزلہ نہیں آیا عمر فاروق نے حکم فرمایا گرامی قدر حضرت عمر فاروق مائی نو روندہ بیکھے تقریب آکے فرمان لگے اماں گلی ہوئے مدینے دی دور ہوئے عمر دا تو مدینے دی گلی چو بے کے رومے تے عمر نو پوچھ نہیں ہو جانی ایک او حکمران ہے جنہیں ایک کمائی نہ رون دیتی ایک ہن حکمران نے جنہاں نو سارے ہی روندے نے پر او دور حکمرانی سناما جد عمر فاروق نے کسے نو رون بولو رون نہیں دیتا آپ نا گلیاں چ رات نو گشت کر دے سن بھیس بدل کے پھرنا دیکھاں کوئی روندہ تے نہیں ایک دن حضرت عمر فاروق دی رات ہے مدینہ دی گلی چ گزر رہے دو چار گلی چ چکر لگائے بچے دے رون دی آواز آوے آپ نے دیکھا بچہ بڑا روندہ ہے دروازہ کھڑکایا ادھر عورت آواز یہ رات والے کون فرمایا میں عمر فاروق اعظم فرمایا بچہ کیوں پیا روندا ہے ماں کہنے لگی لج پالا میرے بچہ ان دودھ پین سے قابل ہے پر میں دا دودھ پہ چھوڑا نہیں ہے شوان سے پیا روندا ہے فرمایا کیوں بچے دا دودھ چھوڑا رہی ہے کہنے لگی عمر
फारूक आजम ने ऐलान किया है जेड़ा बच्चा दूध पींदा होगा उसका वजीफा नहीं लगेगा, जेड़ा दूध छोड़ देगा रोटी खाने के काबिल हो जाए उसका वजीफा लगेगा। मैं बच्चे का दूध भी छुड़ानी मैं दूध छुड़ानी रोटी खाने लग पे वजीफा मैं कर रहे आ जाए। उमर फारूक ने सवेरे उठ के ऐलान किया, फरमाया दूध छुड़ा के बच्चे का वजीफा नहीं, जमदे बच्चे का वजीफा लगेगा। उमर के दौर च को बच्चा भी नहीं रोवे, नहीं रोवेगा को बच्चा उमर के दौर च। नहीं रोन देना, फरमाया को बच्चा भी ना रोवे मेरे दौर च। ओ मेरे फारूक आदम जिन्हें बच्चे ना रोन देवे, फरमाया जमदे बच्चे दा वजीफा मुकर्रर कर दो, जेड़ा बच्चा पैदा होवे हुकूमत ओदा मुकम्मल खर्चा देवेगी। माई रो रही, उमर फारूक करीब खलोगे ते फरमाया माई क्यों रो रही? माई भी उमर फारूक दे दौर दी माई सी। एक दिन हजरत उमर फारूक आदम रज़ी अल्लाह ताला ने एक सफर तो वापस आ रहे जंगल च गुजर होया, वेख्या ते जंगल च कखां दी कुल्ली अंदर छाती मारी ते माई चरखा पे कते ते कोल बैठ गए, कोल बैठ गए माई दे ते माई दे करीब बैठ के फरमाते ने अम्मा जी की हाल चाल है? आखे पुत्र ठीक है। अम्मा जी ये मुल्क दा हुक्मरान कौन है? ते माई कहन लगी सुनिया कोई उमर है, सुनिया कोई उमर है। फरमाया माई जी हो किवें दा है? माई उमर फारूक दे दौर दी सी, याद रखियो। कहन लगी लोगों के हक च ते सुनिया बड़ा चंगा है पर मेरा हक नहीं पछाणदा। फरमाया माई जी क्यों? माई कह लगी सुनिया ने सारे दे वजीफे मुकर्रर कीते ने, मैनू कदे कुछ नहीं भेजा ते मैं क़यामत नूं उमर दी शिकायत अल्लाह दी बारगाह च करनी है। अल्लाह दी बारगाह च मैं उमर दी शिकायत करनी, उन्हें मेरा ध्यान नहीं रखिया। आप कह लगे अम्मा जी तुसी जंगल च मदीने तो इतनी दूर रहंदे हो ते कल्ले कुल्ली पा के बैठे हो ते अम्मा जी उमर मदीने वासद है तो ओनू की पता वे तुसी जंगल जिथे कल्ले रहंदे हो कोई पैगाम भेजो, उमर तुहानू वजीफा तुहाडा लगा देवे, को तुहाडा खिदमत गुजार को नौकर को गुलाम मुकर्रर कर देवे ते ओ मदीने रहंदा तुसी इथे रहंदे हो ते उमर नू तुहाडी की खबर होवे? जदों आपने फरमाया ना उमर नू तुहाडी की खबर होवे ते माई उमर फारूक दे दौर दी। मैं बार बार जुमला पता क्यों बोल रहा हुन किसी दी जुरत है कि अपनी हुकूमत वजीर आजम या सरदार के खिलाफ को गल करे, फौरन जेल है ना, वो सामने गल कर दी, सामने दौर में ऐसे ऐसे हुक्मरान भी गुजरे ने ना। हज्जाज बिन यूसुफ बड़ा जालिम हुक्मरान से, उन्हें 1 लाख इंसान कत्ल करवा देता, 1000 इंसान ते उन्हें अपनी हाथ दी तलवार नाल ज़बह कीता, बेकसूर ते बेगुनाह ताबईन भी उन्हें ज़बह कर देते। इतना जालिम इंसान सी हज्जाज बिन यूसुफ। उन्होंने भी एक दिन बड़ा चाह आया मैं भी जरा भेस बदल के वेखा लोगों ने मेरे बारे की ख्यालात ने। भेस बदल के ते एक पिंड दी गली चो गुजरिया ते एक बाबा पे गुजरे ते बाबे कोल बैठ गया ते कहने लगा ये मुल्क दा हुक्मरान कौन है? उन्हें आख्या हज्जाज बिन यूसुफ। कहने लगा हज्जाज किवें दे? बाबा शुरू हो गया गालियां देनियां। उन्हें आख्या बड़ा ही कमीना, बहुत जालिम बंदा, सारे डर दे, गरीबों का ख्याल ही कोई नहीं, नेका बंदे का भी उन्हें ख्याल नहीं किया, ज़बह कर देते। बहुत गलत फितरत का इंसान है, इंतहाई कमीना। हज्जाज बिन यूसुफ के खिलाफ को गल कर सकता ही नहीं सी, ओदे सामने करी जावे। हज्जाज नूं बड़ा गुस्सा आया। हज्जाज कहने लगा तेनों पता मैं कौन हां? बाबा कहने लगा मैनूं नहीं पता कौन है।
کہنے لگا میں ہی حجاج ہاں تے بابا کہنے لگا تینوں پتہ میں کون ہاں کہنے لگا نہیں کہنے لگا میں مہینے چ 3 دن پاگل ہو جانا اج میرا پہلا دن ہے ڈر گیا بابا ڈر گیا مگر انہیں بہانہ ایسا کیتا کہ میں بچ جاواں کہنے لگا میں پاگل ہو جانا اج میرا پہلا دن یعنی ایسے ایسے حکمران کہ لوگ انہاں کول ڈر دے زبان نہیں کھول دے پر عمر فاروق جنگل یار ککھاں دی کلی چ مائی دے سامنے بیٹھ کے پوچھدے نے تے مائی بھئی کہہ رہی ہے تے بڑا چنگا لوگاں دے حق چ چنگا میرے حق چ مندا میں قیامت میں شکایت کرنی ہے آپ نے فرمایا مائی جی کی شکایت کرنی ہے مائی کہنے لگی میں اللہ دی بارگاہ درد کرنی یا اللہ سارے نو بندا رہیا میرا خیال نہیں کیتا آپ نے فرمایا مائی جی جنگل وچ کلیاں رہندے ہو عمر نو تو آجا مدینہ کی پتہ ہے میں کہ تسی جنگل وچ کلیاں پہ وسدے ہو نوجوان مائی عمر فاروق دے دور دی مائی ہے مائی نے جڑا جواب دیتا سن کے تڑپ جاؤ گے اپنے اپنے زمیناں ول وی ویکھے آج اسی ووٹ دین لگے ہاں اپنی رشتہ داریاں برادریاں ویکھنا پر انہوں نے ووٹ دین لگے عمر فاروق نو چنے ہاں سی تے مائی نے جواب دے کے آکھیا کہن لگی میں منڈیا کہ عمر نے خبریں ہی نہیں رکھنیاں پھر خلیفہ کیوں بنیا کہن لگی جے خبریں ہی نہیں رکھنیاں تے پھر خلیفہ کیوں بنیا ہے حضرت عمر فاروق دی سن کے چیخ نکل گئی فرمایا ایڈی سیانی مائی تڑپ گئے تھے مائی نو فرمان لگے جے امی جی عمر میرا یار ہے تے جے آکھو تے میں عمر فاروق دی تواڈی کو گل بات کروا دیاں تے میں تانوں عمر کول کچھ نہ کچھ لے دینا تے تسی عمر دی قیامت نو شکایت نہ کرے آ جائے مائی مان گئی کہنے لگی جے کر دیو تے ٹھیک ہے فرمایا کنے چ راضی ہو مائی سوچ سوچ کے کہنے لگی کوئی 1000 درہم دینار لا دو تے میں راضی ہاں اس ویلے درہم مائی نو دیکھا کہ میں ہی عمر ہاں دینار قبول کر اماں میری شکایت نہ لگا اماں میری شکایت نہ لگا دی عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ کیا حسین دور عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا گرامی قدر حضرات حضرت سیدنا عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے او مائی ویکھی مدینہ دی گلی چ بیٹھ کے روندی تے قریب بیٹھ گئے فرمایا مائی جی مدینہ دی گلی ہے میرا دور ہے تسی کیوں رو رہے تے مائی کہنے لگی عمر فاروق ویکھنا میں غریبنی نے تیل پیسے جوڑ جوڑ کے لے آندا مینوں ٹھوکر لگی ٹھیڈا لگیا میں پیالہ روڑ بیٹھی ہاں تے سارا زمین نے تیل چوس لے آئی آپ نے فرمایا مائی جی تسی کیوں ناراض ہوندے ہو تے پریشان ہوندے ہو آؤ میں جو تیل دے دے وہاں اٹھو مائی بھی عمر فاروق دے دور دی مائی سی نا مائی کہنے لگی میں کیوں غریباں دا مال لواں تسی بولے نہیں زبان اللہ ایتھے دم دا دم نہ دھوکا نہ غم کمائے گی دنیا کھائیں گے ہم لٹ کے کھا گے ملک دے خزانے پوچھن والا ہی کوئی نہیں اتھے کی حال ہے مائی عمر نو کہہ رہی میں کیوں غریباں دا مال لواں ایتھے سبحان اللہ تساں کدوں بولنے جڑا دودھ پانی پا کے بیٹھی وہ تے نہیں نا سبحان اللہ کہہ سکدا ایتھے اونچا بولو سبحان اللہ مائی کہنے لگی میں کیوں غریباں دا مال لواں کیوں مائی نے جملہ بولیا آؤ میں تھوڑی وضاحت دیواں بیت المال دی خوشبو کستوری بابا جی کستوری آگئی ان حضرت عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ نے ہر چیز برابر تول کے تقسیم کر دے سن سارے نو تول کے تقسیم کرنی کستوری آگئی بیت المال ان سارے مدینے والے نو تقسیم کرنی ہے گھر کستوری آگئی کہ اپنی بیگم نے پوچھا حضور جے اجازت ہوئے تے میں تول دے ماں فرمایا نہیں بیوی کہنے لگی لاجپال میں نے تولن دا تجربہ بڑا میں بالکل برابر تول لنی ہے فرمایا تو نہیں تول سکتی حضور کیوں فرمایا تول دیاں تھوڑی کستوری تیرے ہاتھ میں لگ جانی ہے او جڑی تیرے ہاتھ میں لگ جانی ہے او میرے حصے لوگاں نالو زیادہ آ جانی ہے
اے برداشت نہیں. فرمایا نہ بھی ہاتھ نہ لگے تو سنگتے لینی ہے نا تے خوشبو دی تاثیر تے اثر تے اے یہ کہ انہوں سنگیا جاوے اور تے کوئی کم نہیں خوشبو ہی لینی ہے. فرمایا تو لوگوں نے زیادہ خوشبو لے لینی ہے یہ بھی وارج نہیں کہ تو لیا زیادہ لوگوں کو خوشبو سنگ دی رویں اے نہیں وارج. آپ نے فرمایا نہیں ہو سکتا مدینے دی کوئی اور مائی بلاؤ جڑی تقسیم کر دے بے تول تول کے جدو حکمران انج دے ہون تے پھر رعایا انج دی ہون دی. نوجوان جڑے ویلے ایران فتح کیتا گیا دنیا دی سپر پاور جویں اج امریکہ ہے اس ویلے دنیا دی سپر پاور ایران سی. فارس ایران دنیا دی سپر پاور پر فتح انہوں نے کیتا جنہ دے کپڑیاں دے ٹانٹ دے پابند لگے ہوئے ہیں جنہ کھجور دیاں ٹوٹیاں ٹہنیاں لے کے ایران فتح کر لیا. محمد دے فقیران نے جا کے جڑے ویلے ایران فتح کر لیا نوجوانوں ایران تے بیت المال اکٹھا کیتا گیا مال غنیمت اکٹھا کیتا گیا. ایران تے فارس جڑے ویلے مدینے مال آیا میں کتاباں وچ پڑھیا ایڈا لمبا قافلہ سی پہلا اونٹ مدینے سی آخری اونٹ ایران سی. پہلا اونٹ مدینے آخری اونٹ ایران سی. اجے لسٹ بنا کے بھیجی گئی ایران تو صحابہ والوں تے سپاہیاں والوں کہ جی اسی سودا ایران تو بھیج رہے ہیں. میں کتاب آج پڑھیا تقریباً آج دے حساب نہ 9 خرب کنا 9 خرب ڈالر دا سامان ایران تو مدینے آیا سن کے حیران ہو جاؤ گے. وہ جڑا بادشاہ ایران دے محل دا کلیم دا ٹکڑا سی نا وہ لکھاں دینار چ وکیا سی چھوٹا چھوٹا ٹکڑا اتنا مہنگا کلیم سی. مولا علی دے جڑا حصے آیا تھوڑا ٹکڑا کلیم دا صرف وہ دے دربار جڑا کلیم بچھان دے سن وہ مولا علی نے لکھاں درمت دیناراں دا بیچیا سی. تو آپ فرما دے ہوندے سن کہ جڑا میرے حصے چایا سی حالانکہ او قدر وچ او کلیم دا حصہ بھی ذرا ہلکا سی تے تھوڑا جا حصہ او بھی آپ نے لکھاں دا وچا تے جڑا اعلیٰ کلیم ہوے گا او کتنے دا بکیا ہوے گا یعنی خرباں روپے دی خرباں ڈالر دی مال غنیمت ایران تو مدینے آیا تے جڑی لسٹ آئی نا جڑی لسٹ آئی او تے لکھیا سی آ بھی بھیج رہے ہیں آ بھی بھیج رہے ہیں آ بھی بھیج رہے ہیں. جدو حضرت عمر فاروق نے حساب کیتا نا ایک سوئی دا بھی گھاٹا وعدہ نہیں تسی سبحان اللہ نہیں کہہ رہے میں نے لطف نہیں آ رہا. اور ملک برادران وسیم صاحب نوید صاحب ملک عارف صاحب فیصل آباد آئے نے لاہور تو پائی دل بر آئے نے کدہ کدہ تذکرہ کرن ہر شہر چو آئے ہو ایک ہی آکھانے کہ کسی سیالکوٹ والے سبحان اللہ نہیں کہندے ہاتھ چوک کے بولو پتہ لگے جوندے جاگ دے چو بیٹھا. شعر بھی سناواں گا پر پھر گالے سن لو ہیں. ایک سوئی دا بھی وعدہ گھاٹا نہیں سی جڑی ایران تو مدینے تک مال پہنچیا. اسی ایڈے ایماندارانا تسی اگی دے بیلی نو کوئی چیز دے کہ سیالکوٹ شہر تک بھیج لو مٹھائی دا ڈبے دے کے بھیج لو اوتھے ادھی پہنچنی ہے نا اسی تے ریڈی تو مونگ پھلی لینا شروع کر دیئے پا ازاں خریدنی ہوندی تے کلو چک کر جانے ہے نا. ایران تو ٹریا مال تے مدینے پہنچیا ایک سوئی بھی غائب نہیں ہوئی. حضرت عمر فاروق لسٹ پڑی تھے اکھاں چتھرو مولا علی کندے تے ہاتھ رکھ کے فرماندے نے کیوں پہ روندے ہو تے آپ رو کے فرمان لگے میں ایسے گل تو رونا کہ میری مملکت تے اندر رعایا ایڈی ایماندار ہے ایران تو مدینے انہیں خرباں دا مال آیا تے وچوں سوئی بھی نہیں غائب ہوئی تے مولا علی کندے تے ہاتھ رکھ کے فرماندے نے سونیا تیری رعایا اس واسطے بڑی ایماندار ہے کیونکہ حکمران ہی بڑا ایماندار ہے. ان بولو سبحان اللہ کیونکہ حکمران بڑا ایماندار ہے. یاد رکھے بزرگ فرماندے نے جدو حکمران کرپشن کر کے ایک انڈا کھاوے گا نا تے قوم چوری کر کے مرغے کھاوے گی.
قوم مرغے چوری کر کے کھاوے گی جد حکمران انڈے کھاون گے ایتھے مولا علی نے فرمایا سونیا تو بڑا ایماندار ہے سبات ہے تیری قوم بڑی ایماندار ہے مائی نے آکھیا میں کیوں غریب بندہ مال لاؤں میں اپنا تیل لینا عمر فاروق اعظم جلالے سے آ گیا اپنے درہ پکڑے آؤ درہ پکڑ کے زمین کے زور نل مار کے فرمان لگے زمین جلدی کر مائی دا تیل واپس کر تینوں نہیں پتا میں تیرا وارث گیا بولنا نوجوان عمر فاروق نے درہ مارے آؤ زمین جو تیل اپلے آؤ مائی پیالہ پھڑ کے برن لگی فرمایا اماں جی نبی عدل کیتا ہے زمین نبی عدل کیتا ہے تسی بھی عدل ہی کرے آجے مائی کہنے لگی بھی عمر میں کہتا ہے عدل کران فرمایا اماں جی جنہ کو رڑیا سی اور نہ کوئی لیا آجے سبحان اللہ فرمایا زمین جلدی کر مائی دا تیل واپس کر پتہ لگے زمین دا وارث ہے او زمین دا وارث گرامی قدر حضرات جدہ حکم زمین تے بھی چل دا اگ ہوا مٹی پانی عناصر اربع اے عناصر اربع دے نال انسان دا وجود تخلیق کیتا گیا اگ ہوا مٹی پانی چار عناصر نہ انسان بنے اجازت ہوئے تینے چمہ ہوتے میں تانو حضرت عمر فاروق دی حکمرانی سناما سنی ماں دا پتر بولے سبحان اللہ او بولے جڑا نبی دے یاران دا یار ہے عشق دا قانون ہے یار دا یار یار ہوندہ ہے جڑا نبی دے یاران دا یار ہے اچھا بولے سبحان اللہ جڑا حق چار یار دا نعرہ لگانے والا او بولے سبحان اللہ چار عناصر نہ انسان بنے عناصر اربع انہوں نے کیا جاندہ ہے آؤ میں حضرت عمر فاروق دی چومہ تے حکومت سناما یہ تے ہوگی زمین تے حکومت ان ہوا تے سناما اچھا اچھا بولی جاؤ سبحان اللہ ایران لشکر بھیجیا جدو آپ نے ایران فتح کا نوازتے تھے ایران دا صوبہ نحامد اتھے حضرت ساریہ نو بھیجیا او پہ جنگ کر دیتے عمر فاروق مدینہ ممبر تے بہ کے نہ تے آپ نظارہ پہ کر دے کئی بیلی کہندے آسی صاحب ایک کیویں ہو سکتا ہے تسی کہندے ہو کہ ساڑھے فلاں والی نے زمین تے بیٹھ کے تے او ایران ویکھ لیا زمین تے بیٹھ کے تے او عراق ویکھ لیا ساڑھے والی نے زمین تے بیٹھ کے جنت چ جھاتی مار لئی یہ کیویں ہو سکتا ہے انسان دی اکھ ایک دیوار دے پار نہیں دیکھ سکتی تے ملکاں دے پار ویکھنا یہ کیویں ممکن ہے ایک گل نو پہلے سمجھنا بڑا مشکل سی پر جدو دا موبائل آیا نا انہیں بڑے مسئلے حل کر دیتے ہیں اچھا پتر بابا جی امریکہ بیٹھا ہے بابا پاکستان بیٹھا ہے پتر کہندہ ابا جی میں تانو ویڈیو کال کرن لگا پتر ویڈیو کال کر دے تے ابا جی پتر نو سامنے ویکھ دے بھی نے آواز بھی سن دے نے درمیان تے تار بھی کوئی نہیں کنیکشن بھی کوئی نہیں پتر امریکہ تو ابو نو ویڈیو کال کر رہے تھے ابا جی سامنے بیٹھ کے حکم دے رہے نے پتر جی انہیں پیسے بھیج دیو ابا جی آگے جی وہ آگے واقعی پیسے آگے یہ موبائل نے تے بڑے مسئلے حل سنیاں دے کر دیتے بھائی عمر فاروق اعظم بیٹھے مدینہ دے مسجد نبی دے ممبر تھے تے حضرت ساریہ ایران جنگ کر رہے تھے حضرت عمر مدینہ ہوں بیٹھ کے بیٹھ رہے اچھا جے بندے دے بنائے موبائل دے وچ اینا کمال ہے تے جنہاں رب اپنی وحدت دیاں اکھیاں عطا کرے میاں صاحب دے دربار تے لے چلنا پوچھ کے دے میں اس حق والوں تسی نہیں بولے نہیں تے لے میں جانا سے میاں صاحب رحمت اللہ علیہ فرما دے میں جے رب دل دیاں بھائی جے رب دل دیاں اکھیاں دے
کیا نیڑے کیا دور اے بلیاں ہر شے نظری آوے کیا نیڑے کیا دور او ایران جنگ کر رہے تو میرے فاروق مدینے بے کے فرما دے طالب دی مطلوب حیاتی اُتے ٹھیاں باجنا جیوے نام فقیر بنا دبا ہو قبر جلا دی جیوے مدینہ طیبہ دی گل وچ حضرت عمر فاروق رات نو جا رہے تے ایک گھر وچ نا آپ نو آواز آئی گلاں دی کان لا کے سنیا اس ویلے کون پیا گلاں کردے گھر دے اندر ایک مائی اپنی دھی نو پہ سمجھاندی ہے تے مائی کہہ رہی دی ہے اٹھ تے دودھ وچ پانی پا لے دودھ وچ پانی پا لے تے مائی نو بیٹی بول کے کہندی ہے اماں جی میں دودھ وچ پانی نہیں پانا عمر فاروق دا دور تے ماں کہہ رہی تھی یہ عمر کیڑا پیا ویکھدا ہے بیٹی عمر فاروق دے دور دی سی کہن لگی اماں عمر نہیں ویکھدا عمر دا رب پیا ویکھدا ہے میں دودھ چ پانی نہیں پانا واہ عمر فاروق میں تیری تربیت تو صدقے جاواں گھراں دے اندر تربیت پہنچ گئی بیٹیاں تک بچیاں تک پہنچ گئی نوجوان عمر فاروق دی اکھ دی بصارت خیال کر گھر آگے سویرے اپنے لوگوں نے فرمایا پوچھو مکان کدھر پتہ کیتا یہ مکان فلاں مائی دا آپ نے اپنے بیٹے نو بلایا بلا کے فرمایا سے گھر دی بڑی نیک بچی رہندی ہے میرا خیال ہے تو سب بچی دے نال نکاح کر لے عمر فاروق خلیفۃ المومنین امیر المومنین ساڈے بھائی لکھ مربعین دا وارث اپنے پتر دی شادی دا ویلا آیا تے ملک دا وزیر اعظم دی بیٹی نہیں ویکھی کوئی شہزادی نہیں ویکھی ایک بیوہ مائی دی نیک بیٹی ویکھی فرمایا پترا جا ہے تو شہزادہ ہے پر اس نیک بچی نال شادی کر لے مینوں لگدا اللہ برکتاں دے گا پتر نے جا کے اس بچی نال شادی کر لئی اس بچی وچ ایک بچی پیدا ہوئی اس بچی تو پتر پیدا ہویا جنوں دنیا عمر بن عبد العزیز کہندی اس بچی جو پھر او عمر پیدا ہویا جن دنیا عمر ثانی کہندی ہے دوسرا عمر او عمر بن عبدالعزیز پیدا ہویا اس بچی دی بچی وچوں جن دنیا عمر ثانی کہندی ہے دوسرا عمر جدے دور نے عمر فاروق دا دور یاد کرا دیتا بے عمر فاروق دی فراست بے فرمایا اس بچی نہ شادی کر اللہ برکتہ دے گرامی قدر حضرات عمر فاروق دی سیرت جس پہلو نہ لوکھیے جس پہلو نہ دیکھیے عجیب منفرد پیارا سونا تربیت یافتہ گرامی قدر حضرات اللہ دی بارگاہ چ دعا اللہ میری تہاڈی حاضری قبول فرمائے